علی جیسا مشیر اس کا، غنی جیسا سفیر اس کا، عمر جیسا وزیر اس کا، محمد خود ہے پیر اس کا، اسے ابو بکر کہتے ہیں، صداقت کی زباں ہے وہ، وفا کا آسماں ہے وہ، نبی کا ترجمہ ہے وہ، جہاں آقا وہاں ہے وہ، اسے ابو بکر کہتے ہیں، اس کلھے نو تحریک دن، حق باطل وچ تفریق دن، انہوں اپنے کان شفیع کہہ دن، دشمن دے لئی منجنی کہہ دن، صحابہ دا تحلیق کہہ دن، گفتار چنستا علی کہہ دن، افکار دا باہر امی کہہ دن، اسلام دی مندری وچ جڑیا انہوں ایک نایاب عقی کہہ دن، اسلام دی مندری وچ جڑیا انہوں ایک نایاب عقی کہہ دن، تو ریاض مزید جو پچھدا ہے ابو بکر دن صدیق دن، اور کہتا ہوں جس دی سنگت نال پیغمبر غار دے اندر، قبر دے اندر، حشر دے اندر، آئی گواہی قرآن دے اندر، وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا پہلا نمبر۔ سبحان اللہ، میرے ساتھ مل کر کہو ابو بکر دا پہلا نمبر۔ صرف وہ بولے جو ابو بکر کو پہلا مانتا ہے، ابو بکر دا پہلا نمبر، ابو بکر دا جس دی سنگت نال پیغمبر غار دے اندر، قبر دے اندر، حشر دے اندر، آئی گواہی قرآن دے اندر، وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا سبھی بولی ابو بکر دا، ابو بکر دا کی ڈسا میں شان اس دی، مولا علی نے بیعت چکی تھی، نماز بھی آ کے پیچھے نہیں تھی، اے ہو بولے مولا حیدر، وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا، ابو بکر دا۔ اور ہارون عظیم عباسی لکھتے ہیں شالا پاکا واسطے پاک ہوئے نہ سوچ بے ڈھنگی ہوئے، شالا پاکا واسطے پاک ہوئے نہ سوچ بے ڈھنگی ہوئے، جڑا پاکا دا گستاخ ہوئے نہ انج دا سنگی ہوئے، دل ادب دا عاجز مرکز ہوئے، روح عشق وچ رنگی ہوئے، انہوں ملدی ہو صدیق دی جندی اماں چنگی ہوئے۔ سبحان اللہ، حضرت دا پیسہ کھا گیا، میں کہ بکواس بند کر، صدیق اکبر